جگت وسدے پنجابیاں لئی ڈھیر پیار ستکار۔ میں ثاقب پنجابی، ویکھ پنجاب ٹی وی تے آپ سبھ نوں جی آیاں نوں آکھدا ہاں۔ اسیں اج پہنچے ہاں لہندے پنجاب دے ضلع ننکانہ صاحب دی تحصیل شاہ کوٹ۔ کی ہے شاہ کوٹ دا اتہاسک پچھوکڑ، ساری جانکاری اسیں تہاڈے نال سانجھی کردے ہاں۔ شاہ کوٹ لہندے پنجاب دے ضلع شیخوپورہ دا اک شہر سی، جو ننکانہ صاحب نوں 2005 وچ ضلعے دا درجہ ملن توں بعد شاہ کوٹ نوں ننکانہ صاحب دی تحصیل بنا دتا گیا۔ شاہ کوٹ ننکانہ صاحب دیاں تن تحصیلاں وچوں اک ہے۔ ایس دی آبادی لگ بھگ 2.5 لکھ ہے۔ شاہ کوٹ دی آبادی دا 14.9% حصہ شہر اتے 85.1% حصہ پنڈاں وچ رہندا ہے۔ شاہ کوٹ دا اتہاس 700 سال پرانا ہے۔ اج توں 700 ورھے پہلاں شاہ کوٹ ساندل بار دا اک جنگل سی، جس دا نام تیرتھ گڑھ سی۔ آبادی پکھوں شاہ کوٹ دا اتہاس 150 سال پرانا اتے علاقے دے حساب نال 700 سال پرانا۔ 12ویں صدی عیسوی وچ سید مراد علی شاہ، جو عام لوکائی وچ حضرت ابو الخیر بابا نو لکھ ہزاری دے نام نال جانے جاندے نیں، اسلام دے پرچار لئی ڈیرہ غازی خان توں آ کے تیرتھ گڑھ علاقے نوں اسلام دی روشنی نال روشن کیتا۔ آپ دے پرچار نال ایس علاقے وچ اسلام دا کافی چرچا ہویا تے لوکائی دی چہل پہل ودھن کر کے علاقہ آباد ہو گیا۔ ایس وجہ توں تیرتھ گڑھ نوں شاہدا کوٹ تے فیر شاہ کوٹ آکھیا جان لگا۔ سید مراد علی المشہور ابو الخیر ہوراں نوں نو لکھ ہزاری ایس توں وی آکھیا جاندا ہے کہ علاقے دا مننا ہے کہ اوہناں 9 لکھ واری قرآن پاک مکمل کیتا۔ لاکھ نوں پنجابی وچ لکھ آکھیا جاندا ہے۔ بابا نو لکھ ہزاری درگاہ دے نال اک پہاڑی ہے، جو بابا نو لکھ ہزاری دی کرامت دے نال شیر تے بکری نے اک تھاں توں پانی پیتا، جو عام لوکائی وچ بہت مشہور ہے۔ ہر سال شاہ کوٹ وچ 23 مارچ نوں بابا نو لکھ ہزاری دی نسبت نال اک وڈا میلہ لگدا ہے، جس وچ شاہ کوٹ اتے دور دوراڈے علاقیاں چوں لوک بھرویں رلت کردے نیں۔ بابا نو لکھ ہزاری سید جلال الدین بخاری دی نسل اتے قادری سلسلے دے صوفی سنت سن۔ آل دوال دی جٹکی وسوں شاہ بادشاہ دے نام نال پکاردی ہے۔ بابا نو لکھ ہزاری دی درگاہ تے کھیر دا چڑھاوا بڑی محبت اتے عقیدت نال چڑھایا جاندا ہے۔ شاہ کوٹ لاہور اتے لائل پور روڈ اتے موجود ہے، جو لاہور توں 96 کلومیٹر مغرب اتے لائل پور توں 42 کلومیٹر مشرق ول موجود ہے۔ شاہ کوٹ دے آل دوال دے شہر ننکانہ صاحب، سانگلہ ہل، منڈی ڈھابا سنگھ، سلار والا، جڑانوالہ، چک جھمرہ، لائل پور اتے شیخوپورہ نیں۔ اسیں تہاڈے نال ننکانہ صاحب دی تحصیل شاہ کوٹ دا اتہاس سانجھا کیتا۔ امید کردے ہاں کہ ساڈا اج دا پروگرام تہانوں بہت ودھیا لگیا ہوئے گا۔ اس دے نال ہی اج دے پروگرام نوں مکانے آں۔ اپنا تے اپنے آل دوال دا رکھیو ڈھیر سارا خیال۔ جیوندے وسو تے کھڑ کھڑ ہسو۔ رب راکھا۔